اوے وفادار. جب حضور کی بات آئے تو پھر باپ بھی او بچیا تو کیڑے پاسے تاریخ لبیک نہ لگ پیا. اوے وفادار. او بچیا تو کی تاریخ دے نعرے شروع کر دیتے ہیں. او ساڑی تے گڑی فلانے نے بنائی سی. او بچیا ساڑا تے کھمبا فلانے نے لایا سی. او بچیا تو کیڑے پاسے لگ پیا. او بچیا تو کیڑے پاسے لگ پیا. چاچے علیحدہ تبلیغ کرن, مامے علیحدہ تبلیغ کرن, ماما علیحدہ. او ماما نہیں, میرے نزدیک او ماں نہیں جیڑی بچیاں نو محمد عربی دے در تو ہٹاوے. میرے نزدیک او ماں وے جدو لبیک دا نعرہ لگے تے کہے پترا میں تینو دودھ ہی اس واسطے پلایا سی, ہور نعرے گا. ماں او ماں میں کہے او پترا اتنا بڑا نعرہ لائے کہ تو حضور واسطے حاضر ہے. او ماما نہیں پترا باہر نہ نکلی, حالات نہیں ٹھیک. او ماما نہیں, میرے نزدیک ماں کوئی نہیں. انہیں کی پتر دی تربیت کی تھی. ماں تو جدو بچہ کہے 3 باری کہ یا رسول اللہ میں قیامت تک بھی حاضر ہاں تو قیامت تو بعد جنت وچ بھی غلام حاضر ہے. ماں ام عمارہ, کیوں جی ماں ام عمارہ اے مسلمانہ دی ختم نبوت ہے میں حملہ نہیں ہویا. ہن تسی جاگے ہو تے ہر طرف درد نہیں اٹھیا. 100 دن دھرنے ہوئے, ان کا خرچہ کسی نے نہیں پوچھا, ہمارا خرچہ پوچھا جا رہا ہے. آخر کوئی درد تے ہے نا جناب. اتھے کڑیاں نچیاں او دا حساب نہیں ہویا. مسلمانہ دی قیامت گزری اتھے, او دا حساب نہیں ہویا. تے فیض آباد دھرنے میں روٹی کون دیتا تھا. آخر تسی سوچو تو صحیح نا درد کتنا بڑا اٹھیا. ہن تو امت جاگی. ہن